میری داڑھی لاندھی دیکھ کر رہی انجڑے پہ گئی میرے بابے دی بچ پوے بچڑا عشق تو میں تو قسم چوائے اس کعبے دی نو شیروان اسکن کے کتھائیں ہے نقلی کتھائیں ہے نقلی کتھائیں ہے پائل کتھائیں بن رہے دشال عشق کتھائیں اٹھ جیڑا وڈا جڑا بھی نکا بال ہے تے بال عشق بہت شکریہ کتھائیں اٹھ جیڑا وڈا جڑا بھی نکا بال ہے تے بال عشق خیال رکھے متاں کا بینو بھی آکھنا پوی پیو نہیں مندا خیال رکھے متاں کا بیگو بھی آکھنا پوی پیو نہیں مندا اے شجر نسب تے فرقہ شرکان دا خیال رکھیں خیال عشق اے فرقی شرکے تے شجر نسب دا خیال رکھیں خیال عشق کرایہ دار ہیں اساں پلازے دی چوتھی منزل تے راندے حصے کرایہ دار ہیں اساں پلازے دی چوتھی منزل تے راندے حصے تے ساکو بنگلے دی ایک شہزادی دے نال عشق کمال